اور مہنگائی دا دور ہے، اللہ نے تینوں دیتا ہے احساس پیدا کرنا، اپنے اندر ہمدردیاں پیدا کرنا۔ ویکھیا کر او کیویں لنگ جاندا ای او کھانے دا لقمہ، کیویں لنگ جاندیاں نی او ڈشاں، 10 ڈشاں کیویں لنگا لینا ہے۔ جدوں تینوں پتہ ہووے کہ میرے ویر دے گھرانے اندر کھانا نہیں بنیا، کیویں کھانے کھا لینا ہے۔ اے ماں جمیا ویر ہے، او تیری ماں جمی بہن ہے۔ کئی تے میں ایسے نو جاننا، ویر آیا ہے، اے ویر فیکٹریاں دا مالک ہے، ویر آیا ہے آ کے کنڈا کڑکایا ہے۔ اللہ اکبر، ابل تے ویر مردا ہی کوئی نہیں ہے کہندا ہے جاؤ نا ملازماں تے ہتھ سنیاں کلاندا ہے۔ اے آیا ہے انہیں کچھ نہ کچھ منگنا ہے، انہوں کون واپس مڑ جائے تے ہے ہی کوئی نہیں تیرا برا، انہوں نے بھی برا ہے جے سنے ہو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ والجار ذی القربى والجار الجنب والصاحب بالجنب وابن السبیل وما ملكت أيمانكم إن الله لا يحب من كان مختالا فخورا۔ سامعین محترم، اللہ پاک دی حمد و ثنا دی بعد درود و سلام امام اعظم امام المرسلین خاتم النبیین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے۔ دعا ہے اللہ پاک میرے ملک پاکستان دی حفاظت فرمائے، اللہ رب العزت ملک پاکستان دے دشمنانوں نیست و نابود فرمائے۔ عزیز دوستو اور بھائیوں، اللہ پاک نے اسلام دے اندر حقوق دے 2 جز بنائے ہیں۔ ایک جز دا تعلق اللہ پاک دے نال ہے، یعنی کہ حقوق اللہ، اور دوسرا جز حقوق العباد۔
حقوق العباد یعنی کہ بندیاں تے حق آپس دے اندر پیار محبت احساس ایک دوسرے دے مشکل وقت اندر کم آنا اتفاق دی رسی اتحاد دی رسی نو قائم رکھنا یہ حقوق العباد اندر شامل ہے۔ جس مقام ذیشان نو میں پڑھیا ہے یہ سورہ نساء آیت نمبر 30 ہے۔ یہ اندر اللہ پاک نے تقریباً 10 حقوق دا ذکر کیتا ہے۔ جنہاں دے اندروں سب تو پہلے اللہ پاک نے حقوق اللہ یعنی کہ اپنے حق الوہیت وحدانیت اس دا تذکرہ کیتا ہے۔ اس تو بعد بندیاں تے حق قریبی رشتہ دار یتیم مسکین ہمسائے اور دیگر عزیزاں دا اللہ پاک نے اس مقام اندر ذکر کر کے فرمایا حکم دیتا ہے کہ انہاں دے نال تساں حسن سلوک کرنا ہے۔ حسن سلوک دا جملہ بول کے انج سمجھو دے اندر اللہ پاک نے بہت ساریاں چیزاں نو بند کر چھڑیا ہے۔ توجہ کیجئے، بڑی محبت نال اور بڑے پیار نال اج دا یہ پیغام سنیے اور دیکھیے کہ بندیاں تے حق کی نے اور اے کنہ دی سنت ہے اور پھر جڑا حقوق ادا کردہ ہے اللہ خالق اس نو کیا انعام دیندہ ہے۔ بڑی محبت نال غور نہ سنیے ذرا قرآن پاک سننا فرمایا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَى وَالْيَتَامَى
والمساکین والجار ذی القربى والجار الجنب والصائب بالجنب وابن السبیل وما ملکت ایمانکم الا اللہ لا يحب من کان مختالا فخورا۔ سبحان اللہ سبحان اللہ۔ قرآن پاک میں تیری عظمت نو صدقے جاواں، لاکھ وار میں قربان ہوندا جاواں، بڑی محبت نال بڑے پیار نال اجدا اے پیغام محبت بھریا سن کے لے جانا۔ اللہ پاک نے اس مقام اندر پہلے اپنی توحید والا حق بیان کیتا ہے، فرمایا وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا، فرمایا شرک نہیں کرنا، اللہ پاک دی ذات نال کسے نو شریک نہیں ٹھہرانا، اللہ دے علاوہ کسے دے سامنے نہیں جھکنا، اللہ دے علاوہ کسے کول پتر نہیں منگنے، اللہ دے علاوہ کسے کول بیٹیاں نہیں منگنیاں، اللہ دے علاوہ کسے کولو عزت دے رزق نہیں منگنا، اللہ دے علاوہ کسے جناب والا کسے دے اگے جا کے متھا نہیں ٹکنا۔ فرمایا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا، عبادت ایک اللہ پاک نہیں کرنی ہے اور او دے نال شرک نہیں کرنا۔ پہلا حقوق اللہ، پھر ناس مقام اندر حقوق العباد دا ذکر فرمایا ہے، محبت نال سنو ذرا، فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ وَالْجَارِ ذِي الْقُرْبَى، فرمایا ماں باپ نال اور ماں باپ نال حسن سلوک کرنا ہے، قریبی رشتہ داراں نال حسن سلوک کرنا ہے، ہمسائے نال حسن سلوک کرنا ہے، یتیماں نال حسن سلوک کرنا ہے، مسکیناں نال حسن سلوک کرنا ہے، غریباں نال حسن سلوک کرنا ہے، غلاماں نال حسن سلوک کرنا ہے، ماڑیاں تے کمزوراں نال حسن سلوک کرنا ہے، ضعیفاں نال حسن سلوک کرنا ہے، حسن سلوک کرنا ہے۔ اللہ اکبر، انہاں نال محبت نال پیش آنا ہے، انہاں نال پیار نال پیش آنا ہے، انہاں نال اخلاق نال پیش آنا ہے، انہاں نال الفت نال پیش آنا ہے، حسن سلوک نال پیش آنا ہے۔ حسن سلوک دے اندر جان دے ہو لاہور والے ہو کنے ڈبے چل دے جب حسن سلوک اندر اللہ اکبر میرے وال دھیان کرے آدھی ذرا بڑی محبت نال حسن سلوک اندر بیمار دی بیمار پرسی کرنا مشکل وقت اندر کام آنا احساس دے ہمدردیاں کرنا بھوکے نو کھانا کھلانا ضعیف نو جناب والا آسرا دینا یہ سارا کچھ شامل ہو جاتا ہے۔ غور رکھیا دی محبت نظرا میں تونوں ترمذی شریف دی ایک روایت سناواں بڑی معروف روایت ہے میرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرت ابو ہریرہ راوی نے بیان کر دینے
فرماندے نے نبی پاک نے فرمایا ہے فرمایا مسلمان دے اللہ پاک نے 6 حق رکھ دیتے نے 6 حق فرض کیتے نے پہلا حق کیڑا ہے فرمایا سلام نو عام کرنا ہے جدوں کوئی مسلمان تواڈے نال سلام لوے نا اونوں جواب دینا ہے السلام علیکم وعلیکم السلام کہنا ہے السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ وعلیکم السلام ورحمت اللہ وبرکاتہ فرمایا پہلا حق میں تسا سلام کرنا ہے اے دعائیا تحفہ دینا ہے اے دعائیا کلمات کہنے نے فرمایا دعائیا کلمات تسا ایک دوسرے نو کہنے نے میں تانوں 3 نیکیاں بھی عطا کر دینیاں نے میں تانوں جناب والا اے دے بدلے دے اندر حدیث تے عمل کرن دا وی اجر عطا کر دینا ہے پھر میں تانوں ایک دوسرے دا حق ادا کرن دا اجر وی عطا کر دینا ہے اے پہلا حق نمبر 2 فرمایا دوسرا حق میں تسی کسے محفل دے اندر بیٹھے ہو مجلس دے اندر بیٹھے ہو سمجھانا چاہنا گل لاہور والے ہو 4 بندے اکٹھے بہ گئے نے وچوں ایک جنے نو چھینک آ گئی ہے چھینک آئی ہے اے جناب والا اپنی زبان چو کہندا ہے الحمدللہ او مومن بندہ الحمدللہ کیا کردا ہے اللہ پاک دا شکر ادا کیتا کردا ہے فرمایا جڑا نال دا مسلمان پائی ہے او دے تے فرض حق ادا کرنا او دا جواب دینا او دا جناب والا انہیں الحمدللہ کیا ہے او یرحمک اللہ کہے گا فرمایا مسلمان دا مسلمان دے حق ہے اے دوسرا حق میں تواڈی نظر کر چکے ہیں اور ساڈے جو گئیاں نو ہی نہیں پتا کہ جناب چھینک ماریے آکھنا کیے جے کسے نو اے پتہ ہے پھر اے نہیں پتا جواب کیویں دینا ہے سانو اے دا علم کوئی نہیں آؤ نا میں تانوں تیسرے حق وال لے جاواں فرمایا تیسرا حق جدوں کو مسلمان بھائی کھانے دی دعوت دے چائے دی دعوت دے کسے کھان پین دی دعوت پیش کرے فرمایا دعوت نو قبول کرنا ہے اے مسلمان دا مسلمان تے آکے ہن تے دور ہی مک گیا ہے ہن تے جناب والا انداز ہی بدل گئے نے ہن تیو دعوتاں کرنیاں ایک دوسرے نو کھانیاں تے بلانا اپنے دسترخوان تے بلانا اپنی بہناں نو بلانا آئے اپنے بھائی نو بلانا اپنے ہمسائے نو بلانا اپنے ملازماں نو بلانا گھراں دے اندر لوگ برکت دے طور تے بلایا کردے سن کھانا کھلایا کرتے سن لوگاں دا ذہن ہوندا سی کہ برکت پہ جاندی اس دسترخوان دے اندر ہن تے جناب والا کوئی آ جائے تے لوگ کہندے نے لے وئی آ گئی مرغی کھیڑن لے وئی آ گئی پٹیک بان لے وئی آ گئی ساڈا خرچہ کران اسی اپنے آپ تو تنگ اے سانو ہی جناب والا ہن تے لوگ ان کر دینے اور مہمان ویک کے دنیا متھے تے وٹ بان لگ جاندی ہے ہن تے لوگ جان چھڑان دینے ہن تے جھوٹی ہووے کسے نو کو دودھ پلانا پے جائے ہن تے جھوٹی ہووے کسے نو چائے پلانی پے جائے ہن تے جھوٹی ہووے کسے نو کو جناب والا کھانا کھلانا پے جائے اللہ اکبر ہاں ہاں لوگ کھانے کھلاندے نے امیرانو کھانے کھلاندے نے عمرانو کھانے کھلاندے نے اے جناب والا اللہ اللہ فیملیاں دے اندر جان دیو کی چلدا ہے
خاندانہ دے اندر چلتا ہے ایک آیا ہے اے ماڑا جا بندہ ہے رشتہ دار ہے انج کماں سکا پرائے انج کماں سکی بہن انج کماں دماد آیا ہے اے جناب والا ماڑا ہے کمزور ہے تے جناب والا ہندہ کیے لاہوریو ساڑھے گھران دے اندر ماڑا آیا ہے دو کوٹ پانی دے پلاؤ بوتل پلاؤ تینوں کڈو اتھوں جس کام آیا تے جیڑا رشتہ دار اور جیڑی بہنا اور جیڑا ویر جیڑا قریبی عزیز اور جیڑا دماد کو گڈیاں تے آوے کو امیر ہووے کو جناب دولت مند ہووے جدوں آڈے پھر پیزے منگوا لو پھر مٹن منگوا لو پھر شوارمے منگوا لو پھر برگر منگوا لو پھر لیزا منگوا لو پھر پلانی شے منگوا لو ہن پھل بھی منگوا لو ہن سویٹ ڈش بھی منگوا لو ہن آئس کریم بھی منگوا لو کو 10 کو ڈشوں دے سامنے رکھ دیتیاں جاندیاں نے ہن اے معاملات بن گئے نے اللہ اکبر غور کرے اڈے محبت نال درام تین حق تونوں دسینے چوتھا حق میں تواڈی نظر کران ذرا محبت نال فرمایا بیمار ہو گئے اپنا ویر بیمار ہو گئے اپنے بھائی دی تیمارداری نو جانا ہے تیمارداریاں کرنیاں نے بیمار پرسیاں کرنیاں نے ہاں ہاں میں اکثر کہا اے حق اے حق مسلمان دا مسلمان تے حق اے میرے مکی مدنی سرکار نے فرمایا اور دنیا تیمارداریاں کرے اماراتیاں کرے اور فیکٹری دا مالک کارخانے دا مالک پیسے دینے والا ہے بیمار ہو گیا ہے ہسپتال چے داخل ایک آیا ہے دوجا آیا ہے تیجا آیا ہے لینی لگ گئی ہے میں ڈاکٹرانوں حیران ہو کے پوچھ دیا میں کھیا ہے ایک کون بندہ ہے جدے پیچھے لینی لگ گئی ہیں انہوں کون دسے ڈاکٹر صاحب ایک دولت مند بندہ ہے ایک جناب عہدیاں دا مالک بندہ ہے اور سونیا تگڑا بندہ اے جناب انہوں کھانگ بھی لگ جائے دنیا گلدستے لے کے ہسپتالاں چی پہنچ جاندی ہے لوگ پھال لے کے ہسپتالاں چی پہنچ جاندے نے تے ماڑا غریب بندہ ہسپتال دی اندر اڈیاں رگڑدا مر جاندا ہے کوئی دا عطا پتہ لین والا نہیں ہوندا غریباں دے ویڑے کوئی نہیں جاندا غریباں دیاں تیمارداریاں کوئی نہیں کردا اور مینوں حالیہ دناں دے اندر ایک گل بڑی چنگی طرح یاد ہے اور جان دیو لاہور والیو غصہ نہ کرے آڈے اللہ دی قسم دل دا حال تواڈی نظر کرن لگا اور میری جماعت دے کتنے سارے علماء جوانی دی اندر ہی ٹر گئے کتے مولانا نصیر عثمانی رحمہ اللہ کتے جناب والا شہیر رحمہ اللہ کتے اقبال قصوری رحمہ اللہ کتے اور بڑے نوجوان خدا باعث دنیا تو چلے گئے ہاں ہاں جماعتاں ساتھ دیں دیاں نے انتظامیہ نال چل دیئے انتظامیہ علاج بھی بیمار ہو گئے مولوی صاحب انتظامیہ جناب والا نال ٹر دیئے علاج بھی کران دیئے خرچے بھی چک لیں دیئے مگر جان دیو ساریاں جماعتاں ایویں نہیں دیوں دیاں اور سارے منتظمین انج دے نہیں دے ہویا کر دے لوگوں ایسے بھی خطیب نے دنیا تو ٹر گئے ساری زندگی جماعتاں نہیں وقف کر چھڑیے ساری زندگی
دین لئی وقف کیتی ہے اور بچیاں لئی کچھ بنایا ہی کوئی نہیں اے نصیباں دیاں کھیڈاں ہوندیاں نے ہن پچھوں بچے رول گئے حالیہ دناں دی گل ہے میری جماعت دے عظیم مبلغ تے پروفیسر مولانا عتیق اللہ عمر حافظہ اللہ اللہ پاک انہوں نے صحت عطا کرے مولانا بیمار ہو گئے اور جان دیو جڑا درد اسی سمجھ سکنے ہاں تسی نہیں سمجھ سکتے اور جدی فیلڈ ہوئے نا انہوں پتا ہوندا لاہوریو اللہ اکبر ایک خطیب اپنا خون بھی پیش کر دے پسینہ بھی پیش کردا ہے اپنا وقت بھی دیندا ہے اپنی زندگی بھی دیندا ہے سب کچھ وقف کر دیندا ہے اللہ اللہ ملک دے طول و عرض دے اندر جا کے راتاں نوں قرآن سناوے اور دناں نوں قرآن سناوے لمبے پنڈے طے کر کے سناوے اپنے بچے روندے نے تے رون پے اپنی فیملی نوں وقت نہیں دتا جاندا تے کوئی گل نہیں بہرحال دین دا کام جاری رہنا چاہیے مگر جان دیو اور دنیا وفا کر دیئے اونی دیر کر دیئے جنی دیر خطیب صاحب دی آواز چل دیئے جنی دیر گلا چل دے جنی دیر توتی بول دے جنی دیر ہمت ہے اللہ اکبر سلامہ بھی بڑیاں نے لفافے بھی بڑے نے توفے بھی بڑے نے 5-5 ہزار دے رکے بھی بڑے نے لکھ لکھ دے رکے بھی بڑے نے توفے تحائف بھی بڑے نے مولوی جی سوٹ پا لو اے ساڈا سوٹ با کے جمعہ پڑھاؤ اے ساڈی جتی پا کے پروگرام تے جاؤ اے ساڈی فلاں اے پرفیوم لا کے جاؤ اے رومال لے کے جاؤ ہر تہاڈی دعوت او توتی بول دے اے جناب گلا چل دے سارے معلوم دینے اے فلاں تاریخ دیونا اسی تہاڈی دعوت کرنی ہے دنیا انج کر کے محبتاں کر دیئے مگر جان دیو توتیاں مک جان ضعیف ہو جان بڑا پاڑ ہے میں ایسے علماء نو جاننا میں نام نہیں لینا اے لاگے شیخ پورا وسدا ہے میری نظر اندر ایسے واقعات نے سنیو انہاں بزرگ خطباء بیمار ہو گئے تے پچھو کسے پتہ لین دی بھی جرت نہیں کی تھی اور بزرگ ہو جان لوگ کہندے نے ہونے دے پیچھے دنیا نہیں ہوندی ہونے دے کول واز نہیں ہوندا ہونے دے کولوں بیان نہیں ہوندا انا وہابیو او مسلمانو او اہل حدیثو او میرے ہم جماعتیو او میرے معزز بھائیو اور وفا کریا کرو پوری کریا کرو اللہ اکبر اور اوٹان دے ساتھی بھی بنیا کرو زوالان دے ساتھی بھی بنیا کرو انج نہ کریا کرو تکے نہ ماریا کرو بڑا پیام دے اندر جان دیو یہ ساٹھی آلے پاسے ہی ہے دوسرے پاسے جویں جویں بزرگ ہونا ہے اویں وڈا پیر بندا جاندا ہے جدوں فوت ہو جانا ہے پھر لمبا کاروبار دربار دی صورت بن جاندا ہے ساٹھے آلے پاسے جویں بیمار ہونا ہے اویں ٹھڈے مار دینے اویں تکے مار دیئے دنیا انج کر کے میرا معاشرہ بن گیا ہے دھیان کرو محبت نال توجہ رکھیا کرو اپنے علماء والے پاسے بھی میری گل دا غصہ نہ کریا دے میں انہاں لوکاں دی گل پیا کرنا جڑے لوگ اندا برتاؤ کر دینے مت ذہن چ لے آیا دے الحمدللہ میں ملک دے طول و عرض چ جانا اللہ دا فضل ہے اللہ نظر بد تو بجائے میری انتظامیہ میرے مرکز دے منتظمین اللہ انہوں زندگیاں دینے اللہ دی قسم ہے میں تے ایو گلانا ہونا کدے کدے رات دیاں طریقیاں چوی رحمان نو کہہ دینا جدو اینا بچیاں نو وینا وا ریحان عثمانی دے پائیاں نو وینا وا اکو گل نکل دی اللہ میرے مرکز دی انتظامیہ دا اکو عملی تینوں تو قبول کر لوے تے نجات ہو جائے گی جنہاں نے مولانا دی جان تو بعد بچیاں تے ہر حوالے نال ہاتھ رکھی ہے وفا کیتی ہے محبتاں کیتیاں نے تے میں بھی گجرا والے تو آیا ماں
गुजरां वाले तो आया जड़ियां मेरे नाल वफावां मेरे दुखां ते सुखां च शरीक होए मेरे नाल वफावां कीतियां किसे मैदान च पिछे नहीं रहे अल्लाह पाक इन्हां नूं जिंदगियां देवे और सारियां जमातां एवें वफावां नहीं करदियां ध्यान रखिया जे जरा मोहब्बत नाल गल दूर निकल गई है मैं गल पिया करना सोनियो बीमार बंदे दी बीमार पुरसी करनी है ये मुसलमान दा मुसलमान ते हक पंजवां हक फरमाया फौत हो जाए जनाजियां ते जाना है जनाजा पढ़ना है बख्शिश दियां दुआवां करनियां ने कब्रिस्तान जाना है दफनाना है दुआवां करनियां ने ये मुसलमान दा मुसलमान ते हक के सुने हो ए मुसलमान दा मुसलमान ते हक के जनाजे अंदर भी शरीक होना ए नहीं के जनाबे वाला गरीब बंदा फौत हो गया है ते पता ही कोई नहीं कौन मर गया है कौन दुनिया तो चला गया है पांच हक हो गए छेवां हक सोनियो जो अपने लिए पसंद करना है वो अपने वीर लिए पसंद करना है वो अपने भरा लिए पसंद करना है अपने मुसलमान भाई लिए पसंद करना है मेरे नबी दा फरमान हजूर फरमाते ने फरमाया उदों तक कोई बंदा मोमिन नहीं हो सकता जदों तक जो अपने लिए पसंद करदा है अपने मुसलमान भाई नहीं पसंद ना करन लग जाए फरमाया उदों तक जनाबे वाला मोमन नहीं हो इस वास्ते वंड नहीं करनी कानी वंड नहीं करनी अमीर आया है ते महंगे तो महंगियां चीज़ां गरीब आया है ते जनाबे वाला को रद्दी टोकरी फड़ो ते नठाओ इनू ना ना सुनियो इनू जुल्म कहंदे ने इनू सितम कहंदे ने मोहब्बत नाल वेखो जरा गौर करो मेरे वाल अल्लाह अकबर एक दूसरे दे काम आना मुश्किल हालातां च काम आना औखियां वेलियां च काम आना अल्लाह अकबर आओ मैं तुहानू एक और हदीस सुनावा मेरे मुर्शद पाक जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे पैगंबर गारे हिराए मेरे नबी पाक गार दी अंदर ने ते आसमाना तो जबरील आया है पहली बार आया है मेरे नबी पसीने अंदर ते जबरील आके आंदा है फरमाया इकरा या मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे नबी फरमाते ने फरमाया आना भी कारीन मैं नहीं पढ़िया फिर फरमाया इकरा फिर फरमाया इकरा तीन दफा मामला होया है मेरे नबी पाक ने तीन दफा इको जवाब दिता है ते आसमाना तो कुरान आया है और पहली वही आई है फरमाया इकरा बिस्मि रब्बिकल्लज़ी खलक खलकल इंसान मिन अलक इकरा व रब्बुकल अकरम अल्लाहु अकबर आसमाना तो कुरान उतरे मेरे नबी पाक गारे हिराए जबरील ने सीने न लाया है जबरील ने अपने हदीस दे लफज ने जबरील ने दुआ बाजुआं च लैके जरा घुटिया अपने नाल लगाया मेरे नबी पाक दा जिसम कप कपी तारी है जिसम दे अंदरों पसीना पिया निकलदा है हजूर पाक इन परेशानी दी हालत घबराए ने गारे हिरा चों निकले जबरील मुड़ के आए नबी पाक गए ने इंज अपनी खतीजा गम खार खतीजा दुखां ते सुखां दी खतीजा मेरे नबी दे दिल दे करीब खतीजा मेरे नबी दी बावफा खतीजा मेरे नबी दी जनाबे वाला दिल रुबा खतीजा मेरे नबी दी महबूबा खतीजा अल्लाह अकबर मेरे पैगंबर गए ने अल्लाह ते आप फरमाते ने जम्मिलूनी जम्मिलूनी जम्मिलूनी
خدیجہ مینوں چادر دے دے، میرے تے کمبل دے دے، مینوں چادر چوڑ دے۔ اللہ اکبر، عورتاں ماواں بیٹھیاں آئیاں نے، نہیں میری مائیں جاننی ہے جدو خامد آوے آندے اپنے رونے نہیں سنانے، اپنے معاملات نہ لے کے بہ جایا کر، خامد نو سمجھیا کر، باروں پریشان آیا او دے دکھ سکھ نو بنیا کر، او دے نال کو وقت اچھے طریقے نال بطور خدمت بٹایا کر، انج بٹایا کر جویں ماں خدیجہ پہ بٹان دیئے، انج حوصلہ فضائیاں کریا کر جویں ماں خدیجہ پہ کر دیئے۔ اے حقوق زوجین نے توجہ رکھو، محبت نال درا میرے پیغمبر جڑی میں گال دسنی جانا، میرے پیغمبر نے فرمایا خدیجہ کمبل دے دے، زمیلونی زمیلونی زمیلونی، خدیجہ مینوں چادر دے دے۔ اللہ اکبر، چادر دے دیتی گئی ہے۔ حضور فرماندے نے آج میرے نال ایویں دا ماجرا ہویا ہے، میں بڑا پریشان، پتہ نہیں کی بن گیا ہے، جو جاننا ہے خدیجہ نے اپنی گود اندر رخ مصطفیٰ نو رکھیا ہوئے گا، گود اندر حسین چہرے نو رکھیا ہوئے گا، نبی پاک نو اپنے سرتاج نو فرماندیاں نے فرمایا اے میرے سرتاج جی گھبراؤ نہ، پریشان نہ ہوو، اللہ تانوں کدے بھی ضائع نہیں کرے گا۔ کیوں نہیں کرے گا؟ تسی یتیماں دے سر تے ہاتھ رکھ دیو، تسی غریباں دی مدد کر دیو، تسی ضعیفاں دی مدد کر دیو، تسی بے وگان دی مدد کر دیو، تسی بھکیاں نو کھانا کھلان دیو، تسی مسافران دا بوجھ اٹھان دیو، یعنی کہ حقوق العباد مشکل حالاتاں چے کم ہوندے ہو، اللہ پاک تانوں کدے ضائع نہیں کرے گا، کیونکہ میرا رحمان ان عملاں نوں پسند ہی بڑا کردا ہے، اللہ پاک بڑا پسند کردا ہے۔ دھیان کرے اج محبت نال حسین باتاں نے، حسین چہرے والے دیاں باتاں نے، حسین گلاں نے، سنو کان لا کے ذرا محبت نال تڑپنا ذرا بات میں سناواں ایک ایسے مجبین دی جگ تے حسین کولو ود کے حسین دی۔ اولی کہو سبحان اللہ، آج رولا آگے ہی بڑا ہے، راہ بند نے، چوک بند نے، خطیب خجل ہوندے نے، ہیں جی عوام ذلیل ہوندی بھی، مسافر رول گئے، اللہ اکبر، اور تسی ایتھے سکون نال بیٹھے ہو، محبت نہ کہو سبحان اللہ۔ بات میں سناواں ایک ایسے مجبین دی جگ تے حسین کو ود کے حسین دی، بات میں سناواں ایک، بات میں سناواں ایک ایسے مجبین دی جگ تے حسین کولو ود کے حسین دی، وضوحاں دا چہرہ او دے چہرے دی کیا بات ہے، زلفاں دے کولو شرما جاندی رات ہے، سجے دس تاریوں نو، سجے دس تاریوں نو خاطب النبیین دی جگ تے حسین کولو ود کے حسین دی، بات میں سناواں ایک، بات میں سناواں ایک ایسے مجبین دی جگ تے حسین کولو ود کے حسین دی، اس دے جمال وانگو کسی دا جمال نہیں، اس بے مثال دی کوئی میل دی مثال نہیں۔ سارے کہو اور پاویں سارے نام یا کو جڑا سونے چہرے والے دا سونا غلام آیا مل کے کہو سبحان اللہ۔ بات میں سناواں ایک ایسے مجبین دی جگ تے حسین کولو ود کے حسین دی، اس دے جمال وانگو
کسے دا جمال نہیں اس بے مثال دی کو مل دی مثال نہیں کھچ لیندی ہر ایک ادا نازگین دی چک تے حسین کولو ود کے حسین دی آپ بھی سونا ہے او دی سیرت بھی سونی ہے آپ بھی او سونا ہے او دی سیرت بھی سونی ہے ہر گل بات او دی بڑی من مونی ہے شیریں گفتار ڈٹھے شیریں گفتار ڈٹھے سادہ کل غمین دی جگ دے حسین کولو ود کے حسین دی بات میں سنا ایک ایسے مجبین دی جگ دے حسین کولو ود کے حسین دی اونوں جنہ تکیا اونوں جنہ تکیا او تک دے ہی رہ گئے بول گئیاں سائیاں آکے قدماں چ بہ گئے پھر کہو اینی اچھی کہو محلے چ پتہ لگے رشید پورے چ حضور دے نوکر جمع ہوئے نے بات میں سنا ایک ایسے مجبین دی جگ دے حسین کولو ود کے حسین دی جگ دے حسین کولو ود کے حسین دی اونوں جنہ تکیا او تک دے ہی رہ گئے اونوں جنہ تکیا او تک دے ہی رہ گئے بول گئیاں سائیاں آکے قدماں چ بہ گئے دیوے او بشارت یارو دیوے او بشارت یارو اعلی علیین دی جگ دے حسین کولو ود کے حسین دی اللہ اکبر غور کرنا محبت نال ترا بڑے پیار نال سن دے جانا بڑی الفت نال سن دے جانا آؤ نا تھانوں اگے لے چلنا ترا قربان جاواں ہن میں بخاری دی روایت تہاڈی نظر کرن لگیا واں اللہ اکبر بڑی پیاری جی حدیث ہے اے دسن لگیا واں جڑا بندہ خیال کردا ہے نا خیال کردا ہے کئی بندے میں دیویا کر دینے کئی بندے میں دیویا کر دینے ایک کھانا کھان لگے نے منہ چ لقمہ پان لگے نے انہوں خیال آ جاندا ہے پتہ نہیں میرے بھرا نے بھی کھانا کھادا کہ نہیں میرا ویر ماڑا ہے میرا ویر غریب تے ماڑا کمزور ہے پتہ نہیں اس کھانا کھادا کہ نہیں کھادا اودیاں بچیاں نے کھانا کھادا کہ نہیں کھادا اودے بچے نے کھانا کھاتے کہ نہیں کھادا کئی بندے میں دیویا کر دینے نواں کپڑا پان لگی ہے انہوں ایک خیال آ جانا ہے سردیاں آ رہیاں نے پتہ نہیں میرا بھرا بھی پایا کہ نہیں کپڑا اودے بچیاں نے بھی سردی دے کپڑے لینے کہ نہیں لے انہوں خیال آ جانا ہے اللہ اکبر اللہ نو ایسے خیال بڑے پسند نے ایسے گمان بڑے پسند نے مگر جاتے ہو دور بین لے کے بھی ایسے بندے نہیں لبدے کیونکہ ان خون سفید ہو گئے نے ان بس اپنے ٹھڈ بھر لو اپنے اثاثے بنا لو اپنی پراپرٹیاں بنا لو اپنے بینک بیلنس بنا لو اپنی کوٹھیاں بنا لو اپنے پلاٹ مکان تے دکاناں بنا لو بھرا پاویں بھکھا مر جائے بہنا پاویں بھکھی مر جائے ویر پاویں بھکھا مر جائے جانتے ہو اپنے ساڈے دسترخواناں تے 10 کھانے پے ہوندے نے اسی کھا جانے ہاں کدے خیال نہیں آیا بچیاں سمیت کھانے ہاں اللہ آج میں فلاں ہوٹل پہ کھانا کھاؤں گا آج میں فلاں ریسٹورنٹ پہ اپنی فیملی کو لے کے جاؤں گا اللہ 50 ہزار دے کھانے کھاؤنے ہاں 2 ہزار ٹپاں دے ہونے ہاں اللہ اکبر جاننے اساں کدے نہیں سوچیا میرے بھرا کھانا کھادے کہ نہیں کھادا
भरा दे घराने अंदर कोई दाल भी पक्की है कि नहीं पक्की असां कदे भी नहीं सोचिया। अपनियां बेटियां ब्याहने अपनियां धीआं नूं घरों टोरने सियाणे कहंदे ने ओ बेटियां वालिओ ओ बेटियां ते सारियां दियां सांझियां हुंदियां ने ना धीआं टोरदा है अल्लाहु अकबर अपनी बेटी दी शादी ते करोड़ां लगा देंदा है ते 50-50 लाख दियां गड्डियां ही तोहफे च जहेज च दे छड़दा है अपनी धी नूं जहेज च गड्डियां देवे ओ कदी ये भी ते सोच लिया करना हाय मेरे वीर दी बेटी जवान है ओदा ते लाख 2 लाख च निकाह हो जाना है ओदे निकाह दा बंदोबस्त करा दिया असां कदे नहीं सोचिया। आप वासरूबा ते 10-10 लाख ला देने असां कदे नहीं सोचिया कि मेरा सक्का भरा किराए ते रोंदा पिया ओदे बच्चियां नूं कुछ जनाबे वाला 10 लाख कुछ जनाब 20-25 लाख दा छोटा जिहा मकान ही लै दिया असां कदे नहीं सोचिया। आप जनाबे वाला अरबा ते खरबा दियां फैक्ट्रियां च लगा फिरदा है फैक्ट्रियां दा मालिक है असां कदे नहीं सोचिया कि अपने वीर नूं निक्की जी दुकान ही बना दें चलो रोजी रोटी कमा लेगा दुआवां देंदा फिरेगा असां कदे नहीं सोचिया। आप पराडुआं च घूमे आप जहाज़ां च घूमे आप महंगियां गड्डियां च जावे असां कदे नहीं सोचिया कि मेरा भरा लोकल धक्के खांदा फिरदा है ओदे निक्के निक्के बच्चे ने ओदियां निक्कियां निक्कियां बच्चियां ने मैं अपने वीर नूं को मोटरसाइकिल लैके दे दिया मैं अपने वीर दे नहीं करके काम आ जावां ओ कदे बात ले लिया कर कदे अपने भैणां ते भाइयां दी बात ले लिया कर ओए महंगाई दा दौर है अल्लाह ने तेनू दिता है एहसास पैदा करना अपने अंदर हमदर्दियां पैदा करना वेखिया कर ओ किवें लंघ जांदा ई ओ खाने दा लुकमा किवें लंघ जांदियां नी ओ डिशां 10-10 डिशां किवें लंघा लेना है जदों तेनू पता होवे कि मेरे वीर दे घराने अंदर खाना नहीं बनया किवें खाने खा लेना है। मां जम्मिया वीर है ओ तेरी मां जम्मी बहन है कई ते मैं सियासियां नूं जानना वीर आया है ए वीर फैक्ट्रियां दा मालिक है वीर आया है आके कुंडा खड़काया है अल्लाहु अकबर अब्बल ते वीर मिलदा ही कोई नहीं है कहंदा है जाओ ना मुलाजमा दे सिनियां कलांदा है ये आया है इन्हें कुछ न कुछ मंगना है इनू कौन वापस मुड़ जाए ते है ही कोई नहीं तेरा भरा इन्हें भी भरा है जे सुने हो कई इंज दे भी जे सुनियो अल्लाहु अकबर भरा दे बुए ते गया है बेटी जवान हो गई ते निकाह दा मौका है अपने जनाबे वाला वीर कोल गया है हाय बड़ियां उम्मीदां नाल गया है बड़े मान तरह नाल गया है वीरा और कुछ नहीं ते मेरी बेटी दे निकाह दे मौके ते खाने दा इंतजाम कर दे अल्लाहु अकबर ते इन्हें फोन ही बंद कर लेने इन्हें दरवाजे ही बंद कर लेने वीर माड़ा है अल्लाहु अकबर दी गल सुनना पसंद नहीं करदा अल्लाह अल्लाह है नमाजी है हाजी साहब है तहज्जुद गुजार है बड़ा वड्डा सखी है बड़ा वड्डा मुजाहिद है बड़ा दौलत वाला है बड़ा जनाबे वाला अमीर तरीन बंदा है पर कदे दे दिल अंदर नरमियां नहीं आईयां कि मेरे हमसाए दे बच्चे भुखे बैठे होणगे मेरा गवांडी माड़ा है मेरी फैक्ट्री के बूहे ते चौकीदारा करने वाला माड़ा है असां कदे नहीं सोचिया ध्यान करो ना मोहब्बत न करा और याद रखिया जे नमाजियो अपनियां नमाज़ां दा ख्याल करिया जे मैं तुहानू जेड़ी गल सुनान लगण अल्लाह जानदा गल बड़ी वड्डी है मेरे नबी ने फरमाया बुखारी दी रवायत है हजूर फरमाते ने फरमाया बनी इसराइल दी एक औरत माओ बेटियों बहनों सुनना कन ला के एक औरत बदकारा औरत अल्लाहु अकबर ते जानती है पई रस्ते दे अंदर एक कुत्ता है प्यासा है हलके दी खुशक पई है जनाब ये प्यास नाल बिलकदा फिरदा है इस बदकारा औरत ने पता जे की कीता है इन्हें अपनी जुत्ती ला ले दुपट्टा लाया बन के कुएं च पानी
کٹیا ہے اس جانور نو پانی پلا دیتا ہے میرے پیغمبر فرماتے نے فرمایا اللہ پاک نو دا عمل اینا پسند آیا ہے اللہ نے دے زندگی پر دے گناہ معاف کر کے اینو جنت دا حقدار بنا چھڑیا ہے اینو جنت دا حقدار بنا چھڑیا ہے اللہ اکبر ہے گناہگار پر جانور نو پانی پلایا ہے اور جان جانوراں نو پانی پلان تے اس پیاسے ہون بھکھی ہون اللہ پاک کے نظر دیندا ہے اور جیڑا غریباں نو کھانے کھلاندا ہے اور جیڑا بھوکیاں نو کھانے کھلاندا ہے اور جیڑا مسکیناں تے یتیماں نو کھانے کھلاندا ہے میرا رحمان اودے تے کنا کرم کردا ہوئے گا اللہ اکبر دھیان کرو نا ایک اور روایت میں تہاڈی نظر کراں میرے نبی فرماندے نے بنی اسرائیل دی ایک عورت بڑی نیک ہے بڑی تہجد گزار ہے بڑی صوم و صلات دی پابند ہے بڑی نیک عورت ہے اللہ انہیں اپنے گھر دے اندر ایک بلی پالی ہوئی ہے جانور بلی پالی ہے فرمایا ایک دن بلی کو وعدہ گھاٹا ہو گیا ہے غلطی کر بیٹھی ہے یہ جناب والا انہیں بلی تے غصہ کیتا تے انہوں ایک کمرے دے اندر بند کر چھڑیا ہے تے بلی نو پانی بھی نہیں دیتا کھانا بھی نہیں دیتا جناب کھانا پینا بند کیتا ہے اور بلی سسکتی بلکتی مار گئی ہے دنیا تو ٹر گئی ہے فرمایا اللہ پاک نو ایمنی دے تے ناراضگی تے غصہ آیا ہے اللہ نے زندگی دی عمل تباہ کر کے اینو جہنم دا حقدار بنا چھڑیا ہے جہنم دا حقدار بنا چھڑیا ہے اور مالا تے قبضے دولتا سنبھال لو سپ بن کے بہ گئے ہاں کسے غریب دے منہ چ کھانا نہ پہ جائے فریج دی اندر مہینہ کھانا پیا رہے خراب ہو جائے انہوں کٹ کے سٹ دینے ردی دی ٹوکری اندر پر کسے ماڑے نو نہیں کھلانا پھل پیا ہے خراب ہو جائے پر کسے ماڑے نو نہیں دینا اے اج دی عورت دا شیوا بن گیا ہے اللہ اللہ غور کرو محبت نال سنو دھیان کرو اس واسطے غریباں دے منہ چ کھانا پانا ہے بھکھیاں نو جنابے والا کھانا کھلانا ہے انہاں دے مشکل حالاتاں اندر کام ہونا ہے مسلمان دا مسلمان تے حق بندا ہے اے مسلمان دا مسلمان تے فریضہ بندا ہے اللہ اکبر غور کرو محبت نال ذرا میں قربان جاواں قرآن نے کڈی سونی گل کیتی ہے فرمایا میں یطعمون الطعام علی حبہ مسکینا و یتیما و اسیرا اللہ اکبر غور کرو محبت نال ذرا قرآن پاک دے ایک اور مقام سننا ذرا اللہ نے ایتھے گل کیتی ہے سننا کن لا کے فرمایا خذوہ فغلوہ ثم الجحیم صلوہ ثم فی سلسلۃ ذرعها 70 ذراعا فاسلکوہ انہ کان لا یؤمن باللہ العظیم اللہ نے تے جہنمیاں دا ذکر کیتا ہے لمبی چوڑی گل نہیں کرنا چاہتا فرمایا انہ کان لا یؤمن باللہ العظیم فرمایا اے اللہ تے ایمان نہیں سی رکھدا جہنم سٹیا گیا ہے دوسری گل فرمایا والا یحضو علی طعام المسکین اللہ نے نو دتا سی مسکیناں نو کھانا نہیں سی کھلاندا بھکھیاں نو کھانا نہیں سی کھلاندا مال جوڑدا رہندا سی اللہ نو ایڈا پیڑا لگیا ہے اللہ پاک نے جہنم دا بالن بنا چھڑیا ہے اللہ نے جہنم اندر سڑ دیتا ہے تے دوسرے پاسے او بندہ جڑا کھانے کھلاندا ہے لب لب کے مشکل حالاتاں چ کام ہوندا ہے اللہ پاک اودے تے کنا راضی ہوندا ہے قرآن پاک 30 سپارہ دے سورہ لیل جے غور کریا جے محبت نہ ذرا فرمایا وَسَيُجَنَّبُ هَلْ أَتْقَى الَّذِي يُؤْتِي مَالَهُ يَتَزَكَّى وَمَا لِأَحَدٍ عِندَهُ مِن نِّعْمَةٍ تُجْزَى إِلَّا ابْتِغَاءَ وجہ ربہ الأعلی ولسوف یرضی او اللہ
अल्लाह नू राजी कर लैंदा है, अल्लाह नू राजी कर लैंदा है। फरमाया अन करीब ओदा रब ओदे ते राजी हो जाएगा, क्योंकि तलाश करता रहता है। अल्लाहु अकबर। मैं भुखे नू खाना खिलावां, बीमार नू दवाई दियां, जनाजे च शरीक हो जावां, किसी तरीके हुकूकुल बाद हक न रह जाए। फरमाया अल्लाह नू एडा चंगा लगदा है, ये सारे काम कर दे ताकि मेरा बदी रजा नू पा लवां। फरमाया अल्लाह पाके दे ते अन करीब राजी हो जाएगा। वक्त बड़ा हो रहा, आखिरी गल ते मेरा सलाम दे ध्यान करे ते मोहब्बत नाल जरा मैं कुर्बान देवा। मेरे नबी दा के दीवाना है, मैं दीवाने दी गल सुनावा। अल्लाहु अकबर। रात दिया तरीकिया ते मदीना है, आया मदीना है, मदीना तैयबा है। अल्लाह अल्लाह। मदीने दे अंदर एक घराना है, झोंपड़ी नमा घराना है। इस घराने दे अंदर एक बूढ़ी जी औरत रहती है। अल्लाह अल्लाह। अखा तो नबी नहीं है, ये जनाबे वाला उठ के चल भी नहीं सकती। ये दोनों जनाबे वाला ये औरत मदीने के एक मोहल्ले के अंदर रही है। रात पैंदी है, तहज्जुद दा वक्त हुंदा है, एक बंदा आउंदा है, आके दे जनाब कराने दियां सफाइयां कर जांदा है, सफाइयां करदा है, नाले खाना बना के लियाउंदा है ते अपने हाथ नाले इस बुढ़ी अम्मा नू खाने खिला दिंदा है। अल्लाह अल्लाह। खाने खिलांदा है। वयुतइमून तामा वयुतइमून तामा अला उब्बिही मिस्कीनों व यतीमों व असीरा। खाने खिलांदा है, अपने हाथ नाल खिलांदा है, तहज्जुद दे वेले खिलांदा है, घड़े च पानी भर जांदा है ते चला जांदा है। अल्लाह अल्लाह। ते ए ते मदीने च एक मेरे नबी दा नौकर जिदा नाम है हजरत जनाबे उमर रजी अल्लाह तआला अन्हु। एक दिन इतों दी गुजर होया ते अम्मा कोल आ गए ने। फरमांदे ने अम्मा कौन है जिहड़ा इत्थे सफाइयां कर जांदा है? कौन है जिहड़ा तेरे हकूक का ख्याल कर जांदा है? कौन है जिहड़ा तेनू जनाबे वाला ये ते पानी भी भर के दे जांदा है? अम्मा को तेरा पुत्र है, को तेरा रिश्तेदार है। ते अब्बा दियां अखां डुल पईयां ते रो के कहन लगी जान दिओ ओ जिन्हां दे पुत्र ना होण, जिन्हां दा को अपना ना होवे, अल्लाह ओ दुखी दिल हुंदे ने, ओ दिलां दे मारे हुंदे ने। अल्लाहु अकबर। इधरों मेरे उमर ने पूछिया ते अम्मा दियां अखां डुल पईयां ने। मां रो के आंदी है पुछन वालिओ ओ मेरा अपना कोई नहीं, मैं नहीं जानदी। कोई आ जांदा है रातां दियां तरीकियां च आउंदा है, तहज्जुद वेले आउंदा है ते आके मैनू अपने हाथ नाल खाने भी खिला जांदा है। ओ किड्डी वड्डी गल सुनियो। ओ पता नहीं जवाना कदे तू अपनी मां नू भी एवें खाना खिलाया होवे कि ना खिलाया होवे, कदी पता नहीं अपने बुढ़े बाप नू भी एवें खाना खिलाया होवे कि ना खिलाया होवे। बिस्तरे मरद ते मां बाप पे होण, पता नहीं तू कदी एवें खिदमत कर सकिया कि ना कर सकिया। अब वेखो सुन सुन मेरा उमर आंदा अम्मा कौन? ये अम्मा कह लगी रात दियां तरीकियां च आउंदा ते खाने खिला जांदा है, नाले अपने हाथ नाल मांजे फेर जांदा है, नाले ते पानी भर जांदा है, मेरियां खिदमतां कर जांदा है। उमर आंदे ने अम्मा को दी आवाज ही दस छड़, को नाम ही दस छड़। फरमाया मैं नहीं जानदी, मैनू नहीं पता कौन आउंदा है। अल्लाहु अकबर। मेरा उमर बड़ा जनाबे वाला तशवीश अंदर पै गए ने। कौन बख्तां वाला है जिहड़ा तहज्जुदां दे वेले आउंदा है? अगला दिन होया उमर एक जगह ते लुक के खड़े हो गए ने। मैं वेखा कौन आउंदा है। उमर आया है पर आउंदियां नू फिर सफाइयां हो गईयां ने, खाने खाधे गए ने। फरमाया उमर तू लेट हो गया है, तेरे आउण तो पहले ही खाने खिला के ते चला गया है। अगला दिन होया उमर अद्धी
رات دا ویلا ہے او عمر او میرے نبی دا نواب اسلام دا چودھری اسلام دا افسر رات دیاں طریقیاں دے اندر چہل پہل کردا اس ماڑی جی اماں دے اولے ہو کے تے کھڑا ہو گیا میں ویکھاں کون ہوندا ہے اللہ اللہ رات بہ گئی ہے تہجد دا ویلا ہو گیا ہے او ویلا جدوں تو خراٹے مار کے سو رہا ہونا ہے جدوں ساڈیاں جنابے والا نینداں اندر نیندیاں ہوش اندر ہونے آ میرا جنابے والا عمر تے کھڑا انتظار کردا پیا تے اج ویکھیا ایک سایہ نظر آیا ہے ہولے ہولے آندے پیا چہرہ چھپایا ہویا ہے ہاتھ چے کھانا پھڑیا ہویا ہے چلے کے آندے پیا اللہ اللہ لے آیا ہے لیا کے سب تو پہلا اماں دے نیڑے بہ گیا ہے اپنے ہاتھ نال لقمے توڑ توڑ کے کھلاندے پیا پھر اپنے ہاتھ نال صفائیاں کیتیاں نے کڑے چ پانی بھریا ہے لے اماں میں جان لگیا وا میرے عمر نے اگا ہو کے پہچانن دیاں کوششاں کیتیاں ویکھیا تے پتہ لگیا ہے اے کوئی ہور نہیں بلکہ وقت دا حکمران میرے نبی دا یار یار غار وفادار صدیقہ دا باپ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ روزانہ تہجد ویلی ہوندے نے اماں دیاں صفائیاں تے نالے انہوں کھانا کھلا کے جاندے نے اے حکمران وقت دا حقوق العباد یہ ہے اللہ اکبر اسی اس ویلے جناب نالے ٹک ٹاک تے نالے کو پیزا شیزا کھادا کو سوٹا شوٹا لایا کوئی یارہ سجنا چے بہ کے شیشہ ویشہ پیتا کوئی شراب دے 4-5 کوٹ مارے کوئی ایک قدی مووی ویکھی تے جناب پورے رج پج کے تہجد دا ویلا ہو گیا ہے فجر ہن ویلے وے تے اسی اپنا ٹھڈ بھر لیا تے ہن اسی لگے ہاں سونے سی چل گیا ہن جناب انہاں نے اٹھنا ہے کتے جا کے 4-5 بجے نال ہے جی اے میرے معاشرے دی حالت مر گئے دل مر گئے اندروں ایمان ختم ہو گئی ہر شے سنیا نہیں اپنے آپنو حرام چیزاں تو بچا کے اینج دی کو خدمت کر جیڑی اللہ پاک دا محبوب عمل ہے انبیاء دا شیوا ہے رب محبت کردہ ہے رب راضی رہندہ ہے اللہ پاک نے سنایا ہے اللہ عمل دی توفیق دے حقوق العباد دا خیال رکھن دی رب توفیق دے وما توفیق الا باللہ